محکمہ اوقاف تے مذہبی امور پنجاب دے پربند ہیٹھ ڈاکٹر اجمل نیازی ہوراں نوں خراج تحسین پیش کرن لئی تعزیتی ریفرنس دا اہتمام کیتا گیا، جیہدے وچ حیاتی دے وکھو وکھ پکھاں نال جڑی اہم شخصیات نے رلت کیتی۔ اس موقع تے چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ، ڈائریکٹر جنرل مذہبی امور اوقاف پنجاب ڈاکٹر طاہر رضا بخاری تے خطیب جامع مسجد داتا دربار مفتی رمضان سیالوی ہوری اچیچے پروہنے سن۔ رلتیاں گل بات کردیاں ڈاکٹر اجمل نیازی ہوراں دے تخلیقی کم اتے جھات پائی تے اوہناں نال بتائے ویلے دیاں یاداں سانجھیاں کیتیاں۔ اجمل نیازی ماہر تعلیم ہی نہیں سن، اوہ اک بہت وڈے انسان سن اور ایسے انسان جنہاں توں ساری زندگی کسے نوں تکلیف نہیں ہوئی ہوئی۔ مینوں اپنے صحافتی ادوار وچ، میں چونکہ 25-30 سال توں اوہناں دی رفاقت وچ موجود ساں، مینوں کوئی ایسا دوست نہیں ملیا۔ حالاں اوہ بہت غصے والے سن اور فوراً جلالی طبیعت وچ آ جاندے سن، لیکن اوہناں دا غصہ چند لمحیاں تے محیط ہوندا سی۔ کسے دوست نوں اوہناں دے کسے عمل توں، کسے گفتگو توں کدی تکلیف نہیں ہوئی۔ ہاں، تکلیف ہوئی ہوئے گی تے یقیناً اوہناں بد کرداراں نوں تکلیف ہوئی ہوئے گی، جیہڑے اس سماج واسطے، اس معاشرے واسطے نقصان دہ نیں۔ ہمیشہ اوہناں اگر قلم چکی تے اوہناں دے خلاف چکی، جیہڑے اس معاشرے نوں خراب کرن دے در تے نیں۔ میں سمجھنا کہ سانوں ڈاکٹر اجمل نیازی نوں ہمیشہ یاد کردے رہنا چاہیدا ہے۔ میں، میرا ادارہ، محکمہ اوقاف اور اسیں جنے وی اوہناں دے دوست ہاں، سانوں اس گل دی لوڑ ہے کہ اسیں اوہناں دی تعلیمات واسطے، اوہناں دے اس عمل نوں اگے ودھان واسطے اپنا کردار ادا کریے۔ گل بات کرن والیاں اجمل نیازی ہوراں نوں پنجاب دی دھرتی دا پتر قرار دیندیاں آکھیا کہ اوہناں دے جان نال پنجاب دی دھرتی اوس وڈے وکیل توں محروم ہو گئی، جنھے پنج دریاواں دی دھرتی دا مقدمہ ہر تھاں اتے بھرویں ڈھنگ نال لڑیا۔ ڈاکٹر اجمل نیازی صاحب کے ساتھ اس جگہ کا، حضرت داتا گنج بخش کے آستان کا جو تعلق ہے، وہ بہت واضح، نمایاں اور دو ٹوک، اور اکثر وہ کانووکیشن جو ہوتا تھا جامعہ ہجویریہ کا، حضرت داتا گنج بخش کا جو سالانہ عرس ہوتا تھا، اس پر وہ تشریف لاتے تھے۔ وہ راوین تھے، انہیں گورنمنٹ کالج میں پڑھنے کا جو ایک اعزاز میسر تھا، وہ اس پر اکثر اتراتے بھی تھے، اس کا اظہار بھی کرتے تھے۔ لیکن انہوں نے یہاں کوئی چند سال پہلے داتا دربار میں خوبصورت بات کی۔ انہوں نے کہا کہ جس طرح گورنمنٹ کالج میں پڑھنے والا راوین دنیا میں علمی، فنی، تحقیقی، تدریسی اور انتظامی اعتبار سے معتبر جانا جاتا ہے، انہوں نے کہا کہ اسی طرح داتا دربار میں، جامعہ ہجویریہ میں پڑھنے والا یہ ہجویرین بنے، اور ہجویرین جو ہے یہ بھی دنیا میں ایک دین کے خوبصورت اور خوش اسلوب مبلغ کے طور پر، معلم کے طور پر دنیا میں معروف اور معتبر ہو۔ تقریب دے اخیر اتے ڈاکٹر اجمل نیازی ہوراں دے درجات دی بلندی لئی دعا کرائی گئی۔ الہ العالمین ان کی حسنات میں اضافہ فرما، ان کی کہی گئی باتوں کو، ان کے لکھے گئے کالمز کو ان کے لیے بطور صدقہ جاریہ قبول و منظور فرما۔ الہ العالمین ہمارے اس نذرانہ محبت کو، بالخصوص جناب قبلہ ڈاکٹر صاحب نے جس محبت کے ساتھ اس کا اہتمام ہمیشہ کی طرح فرمایا، اجر عظیم عطا فرما۔ الہ العالمین نبی پاک علیہ السلام کی ساری امت پر، بالخصوص ملک پاکستان پہ کرم فرما۔ جیسے قبلہ ڈاکٹر صاحب نے فرمایا، اس موجودہ بحران کے ختم ہونے پر بہترین کردار ادا کرنے پر جمیع علماء اہل سنت، بالخصوص حضرت مفتی اعظم پاکستان کو اس کا بہترین اجر عطا فرما۔ وصلی اللہ تعالیٰ علی حبیبہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ کیمرہ مین محمد عدنان، محمد فاروق تے محمد حارث دے نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔